رائے جابر حسین کھرل صاحب کہ ماسے نہ ہوندے تاں تولے نہ ہوندے، ماسے نہ ہوندے تاں تولے نہ ہوندے، لکڑی نہ ہوندی تاں کولے نہ ہوندے۔ ایہہ پکی گل اے، توں پتھر تے ڈگ گھن، جے سوہنے نہ ہوندے تاں رولے نہ ہوندے۔ بڑی مہربانی۔ اور جی، بھائی ہوراں دی فرمائش آ گئی۔ اوہ آہندے نیں ہوٹھ والے سانوں بڑے پسند نیں۔ اگے دوبارہ سنا لو کہ کیتے وعدے توڑ نبھاون دے، نالے حلف اٹھاون یاد ای۔ اے میں لڑ پواں ہا تے رو رو کے مینوں ڈھول مناون یاد ای۔ چلو اج میں تیرا دشمن ای سہی، میری سنگت دا ساون یاد ای۔ منہ رکھ کے میرے ہوٹھاں تے دھمی نال جگاون یاد ای۔ اور آخر تے ثقلین شاہ صاحب، ابرار خان کھتران صاحب، بلا تعمیل بالکل آخری شعر۔ جی، جیہڑے انداز وچ میں سوشل میڈیا تے آکھدا، اسے انداز وچ آخری، بالکل۔ جی، ساڈے بھائی چوہدری رستم جایا صاحب اور بھائی طلال ڈار صاحب دا دوہڑا عرض کردا۔ جی، میں بسم اللہ کراں جناب، کہ کسے دور چ واقعی جیندا ہم تیری میں مسکان نوں تک کے۔ کسے دور چ واقعی جیندا ہم تیری میں مسکان نوں تک کے۔ ہائی ڈار کلیجہ ٹھر ویندا دوروں تے لقمان نوں تک کے۔ اج دل ودا بجھدا غیراں وچ ہسدے تے ایمان نوں تک کے۔ او پہلی وار اج اندروں دکھ ہویا ہے خوش تے انسان نوں تک کے۔ بڑی مہربانی۔ عرفان خان کھتران صاحب، سوہنے ذرا غور کریا جی۔ جی، چوہدری محسن چدھر صاحب، انہاں دی فرمائش۔ اور نذر کر رہے ہیں جناب چوہدری ارسلان طارق جٹ آف رامیشاہ، سوہنے ذرا غور کریا جی۔ کہ کسے دور چ واقعی جیندا ہم تیری میں مسکان نوں تک کے۔ او ہائی ڈار کلیجہ ٹھر ویندا دوروں تے لقمان نوں تک کے۔ اج دل ودا بجھدا غیراں وچ ہسدے بے ایمان نوں تک کے۔ پہلی وار اج اندروں دکھ ہویا خوش تے انسان نوں تک کے۔ بڑی مہربانی، والسلام، بہت مہربانی۔ اچھا، تساں شعر سننا ہے، تاڑی مارو، شعر سننا۔